کچے کوٹے نو جے کر لپیے نا ایک دن ٹہندیاں ٹہ جاندا اسے یار نو جے کر منائیے نا پشاں ہٹ دیاں ہٹ جاندا چگل خور نو جناوی روک لئیے گل کہندیاں کہہ جاندا وہ جیڑا سجن دی گل مندا نہیں جیڑا حضور دی گل مندا نہیں جیڑا دل چوں بغض کڈدا نہیں پٹھا پیندیاں بہ جاندا نبی پاک نے فرمایا کہ اللہ دا کار بات کرو ایک دن نبی پاک دار ارکم چنا چھوٹے جے کار چا تبلیغ پہ کرن چھپ کے تے نبی پاک نے جدو بھی منگیا امت لی منگیا اپنے لی کچھ نہیں منگیا یا امت لی منگیا یا دین لی منگیا اپنے لی نبی پاک نے کچھ نہیں منگیا تے میرے نبی نے دعا والے آ چکے مولا یا عمر بن الحشام دے یا عمر بن الخطاب دے دوواں چودریاں چو ایک چودری دے میں تیرا کار کعبہ آباد ویکھنا چاہنا ہے میں چھپ کے نمازاں پڑھنا ہی میرے نبی نے دعا کی تے اللہ دا وعدہ ہے والا سوف یوتی کا ربو کا بطر دا تو ساکھ دیو اسا موڑنا نہیں اچھا جڑے حضور تے پروانے نے نا ذرا سبحان اللہ کہنا میں نے پتہ لگ جو نبی پاک دے پروانے کہنے شمع دا ذکر ہوئے تے پروانے بول دے ماشاءاللہ آجو زمان بھائی اللہ برکت پائے صحت علی زندگی دے تے تیری بیگم ساری زندگی تینوں بسم اللہ ویلکم ٹو بیک ہم کبے آتا میں دعائی دے سکتا دعائی دینی ہے کیوں جی کاری ظفر صاحب میرے کو دعائی نہیں کہ تاڑا کی نام سی کاری تار مان صاحب میرے کو دعائی ہیں ہاں جلدی آواں گا انشاءاللہ توجہ رکھے آجے اور سنیے کاری صاحب آندے تسی جلدی اتھے آؤ گے بات جلدی آئی جاؤ آجا پتر اتھے آجا میرے جوڑا ہی بھائی اللہ عمر چے برکت پائے میرا سونا چاندنے اللہ انہوں نظر نہ لاوے تے ماں باپ دی آنکھاں دی ٹھنڈک بناوے سنے آج اچھا بھی جدو میں نعت پڑھا تے سبحان اللہ دی چھال لاوے میں کرن لگا ہے اللہ کریم نے کیا تو ساکھ دیو اسا موڑنا نہیں جلسہ شروع ہے جی آواز آئی ہے ہون ماشاءاللہ دوبارہ گونج پئیاں اور اللہ دی قسمیں میں تے سمجھے آسی توجہ بی بی دی حکومت بندے بول دے ہی نہیں میں نو پتہ لگا بھی کجرہ والے آج بھی پہلوان نے کجرہ والے پہلوان دا شہر آج میں من گیا میں تے مننا ہی مننا ہے او توجہ میرے وال دھیان بیٹھو گل بڑی وڈی میں شعر پڑھاں گا تسا سبحان اللہ کہنا میں تسا آنکھ دیو اسا موڑنا نہیں اسا دل محبوب دا توڑنا نہیں جو لینا ہی لے جا چپ کر کے جو منا نہ منا جا چپ کر کے میرے کملی والے محبوب اللہ تاڑی عمر چے برکت فرمائے میرا چان ساری زندگی تو محبت چرویں اللہ دیاں چھاواں چرویں او دیاں تاواں چرویں اے جملہ بڑا وڈا ذرا دھیان میرے وال بڑے قیمتی جملے کہن لگا میں میرے نبی نے دعا کی تھی مولا مینوں چودھری دے اللہ نے عمر بھیج دیتا حضرت امیر حمزہ کھڑے ہو گئے سونے جی عمر خیر نہ لایا تے بالکل ٹھیک نہیں تے میں تلوار پھڑاں گا میرے آقا نے فرمایا گھبراؤ نہ آج عمر آیا نہیں تاڑے نبی دی دعا بن کے آیا ہے مراد رسول نیویں کے بیٹھو پچھلے نظر نہیں آندا مراد رسول بن کے آیا ہے میرے آقا نے فرمایا تمہیں یار مبارک ہو
ابن خطاب آیا خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب آیا میرے آقا نماز نہیں تن لگے حضرت عمر آندے نے یا سیدی یا رسول اللہ آقا ماں ہاذہی میرے آقا ایک ہی ہے میرے آقا نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین عمر نماز پڑھن لگا ہے میرے آقا چھپ کے نماز پڑھنی ہے آکھیا عمر تیرے بیلی پڑھن نہیں دیندے مکے والے مینوں کعبے چ نماز نہیں پڑھن دیندے تے میرے آقا دا یار آندا ہے جے اج کل دا ممی ڈیڈی چوری ہوندا آندا کوئی گل نہیں کول مینٹ ایتھے پڑھو کیوں جی آویں کئی چوریاں جا کے کہہ دیے نا او جی مسجد دا پرچہ ہو گیا مولوی دا تے پہلا چوری دا لفظ ہوندا تینوں آکھا کہ نہیں چلا سپیکر کا چلایا حالات چودھری ہوئے جڑا آندہ مولوی تو نماز پڑھا جا کے میں پولیس رو وینا ہے پولیس آکھے یہ تاڑا مولوی اشتہاری ہے ان کے ساڑھے تک گئی اشتہاری آوے کنیا دے نام لکھے اے میرے تے تین تبار نہیں سی تو ایکھن لاپی یقین کریا کرو توجہ میرے وال گال سننا لیے اور انہوں کہا پائی کنے تیرے کو اشتہاری وہ آکھے جی 35 تو انہوں نے کہا مولوی کنوہ ہیں 36 تے 35 پھڑ لئی ہے جی نہیں انہوں نے کہا جدو 35 پھڑ لمے گا 36 مولوی میں آپ پہ لے ماں انہیں کہڑی جناب کے ہدایت یہاں پہلا کوئی مال چوری کیتا ہے کہڑیاں سولوں دی ہٹا پڑھ کے کھوتی دی کھرلی بنائی مولوی تے صرف قرآن ہی سنا ہے میں ناصر مدنی نصیحت کیتی ہے جدو میں مران تے جڑے میرے تے پرچے نے انہاں ایپیارانو میرے کفن میں رکھ دے آجے فرشتے پوچھن من ربو کا تیرا رب کونے تے میں کہاں گا او دے نام تے پرچے کرا کے آیا ہے برکت پائے توجہ رکھیا جے بڑا وڈا جملہ کہہ لگا ہے نبی پانے کیا عمر نماز پڑھن لگا ہے تے کیا سونے ہیں کچھ گلہ شارنہ دسنیاں ہوندی ہیں توجہ کچھ گلہ شارنہ دسنیاں ہوندی ہیں نے بڑی وڈی گل دسن لگا سرکار نے کیا سی نماز پڑھ لگے یہ میرا چاننا ہے اللہ دی عمر چ برکت پائے یہ دی ساس سے نو چھوٹا گوشت کھوائے گوبی دے نیڑے نہ لے جائے ایدر وے پترم بیل چار توجہ کچھ گلہ شارنہ بھی کر سب دسنی پہ دی حضرت عمر نے کیا ہوئے گا سونیا ایس کا جو باہر نکلو تے کعبے چاہو تو ہی نماز نہیں تو اینہ نو میں سامنے یار ایک میں کال کران اسی عمر دی صرف جرت تجھے سنی تے اینے جوش چاہ گئے تے جنہ عمر دی جرت ویکھی ہوئے گی اساں تے صرف بیان کیتی ہے ساری مسجد قسمیں جوش چاہ گئی اچھا یار کل سنو نماز میں بھی پڑھنا تسی بھی پڑھ دے تے جیدو نبی پاک نو کیا ہوئے گا حضرت عمر نے تسی نماز نہیں تو تے اینا نہ میں نہیں پڑھدا ہے تے حضور دی خوشی دا عالم اللہ ہی جاندا ہے کعبے ویچ جدو مصطفیٰ نے نماز نیتی ہونی ہے توجہ میرے ال بڑا وٹا جملہ کیا لگا کہندے پڑھیں گے نماز کعبے میں روکے جس میں طاقت ہو اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا کیمرے تو اے پاسا میرا ادھر لا تڑکی نام سی اپائی ریاض صاحب وال پاسا میرا
عبد المجید صاحب اور عبد اللطیف نام سے بھائی سلیم صاحب آپ پاسا میرا تے آپ پاسا جے مولانا ظفر صاحب ہن تھی میری لاج رکھنی سارے اچھی بولنا ہے ماں دے دودھ دی طاقت نہ بولنا ہے ماں دے دودھ دی طاقت میں کہوں گا پڑھیں گے نماز تسا تصور کعبے لے جانا کہنا کعبے میں مولا جڑا تیرے قابل ہی نہ بولے تے ساری زندگی پھر بڑی اگے بھی نہ بولے اے تہاڈا مہمان ہاں تہاڈا بھی پر اج پیڑے نیکی چاہیے میں ویکھنا ہے کیڑا اونچا بولدا ہے پڑھیں گے نماز ہائے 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 دل جیت لیا یار قسم آواز ادھر بہت ہی سی میں بھائی غلط بات نہیں کرنی ہن میری تسی عزت رکھو اے پڑھو اچھی چکو آواز انج چکو جویں مریم نے شٹر چکے نے پڑھیں گے نماز پڑھیں گے نماز روکے جس میں طاقت اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا الحمدللہ اللہ سونے جنہیں بیٹھے نے انہاں سارے انہوں اپنے نبی دا در وکھا دے میں پڑھ دینا اگے بھی پڑھی ہے بیٹا کنی دیر پڑھی ہاں میرے طیب دے ویات میں آنا ہی آنا طیب میرا پتر ہے اللہ ثاقب صاحب میں بھی تیرا فین ہے love you میرا چان love you too اللہ تیری عمر چ برکت پائے اللہ جاندہ ہے میرے بڑے پروانہ خوش ہے میں دعا کراؤں لگا تے کہندے جناب ایک سنا دعا طیب میں موڑ نہیں سکتا میں جملہ کہاں گا جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدے مہمان مدینے دے سنے آئے مدینے تے جدوں دور نظر پیندی جی کردائے ہو جائے قربان مدینے دے ہاں حضرت عمر کھڑے نے میں نعت پڑھن چاس ہو رہے تسی پڑھو ہو رہے مولوی پڑھن نعت کھاں پڑھن ہو رہے تے ایک پاسے حضور نماز نیتی ہوئے ایک پاسے تلوارہ لے کھڑے ہون تے عمر پارے تے کھڑا ہوئے تے انہیں نعت پڑھی ہوئے تے چاس ہو رہی ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے قربان زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے حسنین کا ہے وہ رب دو عالم کا محبوب یہ گانا کعبے چ کھڑے نے چار چپیرے پیاں سونے دیاں تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جائے مدنی تے فضل غفار دا نام محمد والا کال جے ٹھار دا کوئی نیو وارو بندہ چندے نمانی دا لگیے تے کھٹ ملدا نہیں پانی دا سامنے حوض دس دا ایک پیر حقان کوئی گل نہیں کوئی نہیں روزے نے دعا کرو یا آمین کرو ماشاءاللہ میرا یار نام کی ہے آوش شفاقت صاحب تراویاں پڑھا رہے ہیں اللہ سونے ایس سال تے کوارا پڑھا رہے ہیں اگلے سال دوویں جی پڑھن اے پڑھائے پیچھے ماشاءاللہ دعا ہوئی ہے
دعا ہو گئی انشاءاللہ اگلے سال انشاءاللہ اگلے ہاں ماشاءاللہ بڑی تینوں ٹھنڈ لگتی ہے ایڈا کوڑ پایا اے میرا یار ہے اللہ دی عمر چ برکت پائے صحت والی زندگی دے بڑا وڈا جملہ کہن لگا ہے مینوں آندے بندے پوچھدے سی مدنی صاحب آن کے ویکھ لو میں آیا بیٹھا ہے اچھا میرے بارے تانوں پتہ میں جتھے وعدہ دواں ضرور پہنچ پورا وہ لیٹ تو لیٹ سویر تے پھر ہندی ہے نا لیٹ تے پھر تینوں پتا ہے سفر دے تکے تے کو 100 مسئلے تے لیٹ تے میں گڈی تیز نہیں چلاؤں دیندا میرا ڈرائیور کہندا سی بھائی میرا کہ تیز چلائیے میں کہا نا نا اوتھے بھی جا کے بہنا ہی ہے میں بیٹھا ہی سا میرے آندیاں بھی تو بولو نعت پڑھی ہے نا تے میں میں گڈی تیز پڑھاواں مڑ کے جلسہ راج ہی ہوئے تے بندہ آندے کبھی نہ پہنچنے سے بہتر ہے دیر سے پہنچنا بندہ اپنی گڈی دا کنٹرول رکھے اللہ دی سپرد کرے بولو کی دی سپرد کرے اللہ دی سپرد کرے میں شعر پڑھاں گا ان توجہ میرے وال اللہ جاندہ لفظ بڑا وڈا مشرق جو میرے محمد دا نام مغرب جو میرے محمد دا نام شمال جو میرے محمد دا نام جنوب جو میرے محمد دا نام لیندے جو میرے محمد دا نام چردے جو میرے محمد دا نام دکھن جو میرے محمد دا نام پربت جو میرے محمد دا نام ظاہر جو میرے محمد دا نام باطن جو میرے محمد دا نام لاؤ جو میرے محمد دا نام قلم جو میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام اولاد چ میرے محمد دا نام عرفہ چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام جمال چ میرے محمد دا نام کمال چ میرے محمد دا نام سورج چ میرے محمد دا نام سیرت چ میرے محمد دا نام رفت چ میرے محمد دا نام بلندی چ میرے محمد دا نام مکے چ میرے محمد دا نام مدینے چ میرے محمد دا نام کوثر چ میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام جرت چ میرے محمد دا نام بہادری چ میرے محمد دا نام غزوہ چ میرے محمد دا نام جہاد چ میرے محمد دا نام شفقت چ میرے محمد دا نام شرافت چ میرے محمد دا نام جرت چ میرے محمد دا نام عزت چ میرے محمد دا نام وقار چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام حالنا چ میرے محمد دا نام شانہ چ میرے محمد دا نام جرت چ میرے محمد دا نام بہادری چ میرے محمد دا نام تقوی چ میرے محمد دا نام طہارت چ میرے محمد دا نام ریاست چ میرے محمد دا نام رؤوف چ میرے محمد دا نام رحیم چ میرے محمد دا نام صادق چ میرے محمد دا نام امین چ میرے محمد دا نام صداقت چ میرے محمد دا نام امانت چ میرے محمد دا نام شانہ چ میرے محمد دا نام عرش تے میرے محمد دا نام فرش تے میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام لو چ میرے محمد دا نام مبعوث تے میرے محمد دا نام کلمے چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام تورات چ میرے محمد دا نام زبور چ میرے محمد دا نام انجیل چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام حدیث چ میرے محمد دا نام بخاری چ میرے محمد دا نام مسلم چ میرے محمد دا نام موطا چ میرے محمد دا نام ماجہ چ میرے محمد دا نام ترمذی چ میرے محمد دا نام نسائی چ میرے محمد دا نام مشکات چ میرے محمد دا نام حدیثہ چ میرے محمد دا نام تفسیرہ چ میرے محمد دا نام تقریرہ چ میرے محمد دا نام تحقیقات چ میرے محمد دا نام تصنیفہ چ میرے محمد دا نام شانہ چ میرے محمد دا نام آنا چ میرے محمد دا نام خان چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام بچپن چ میرے محمد دا نام حسب چ میرے محمد دا نام نسب چ میرے محمد دا نام لڑکپن چ میرے محمد دا نام جوانی چ میرے محمد دا نام بڑھاپے چ میرے محمد دا نام شانہ چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام ظہر چ میرے محمد دا نام عصر چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراق چ میرے محمد دا نام چاشت چ میرے محمد دا نام
جمعے چ میرے محمد دا نام، عید چ میرے محمد دا نام، جنازے چ میرے محمد دا نام، درود چ میرے محمد دا نام، دعا چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، قبر چ میرے محمد دا نام، منکر چ میرے محمد دا نام، نکیر چ میرے محمد دا نام، سوال چ میرے محمد دا نام، جواب چ میرے محمد دا نام، کوثر تے میرے محمد دا نام، شفاعت چ میرے محمد دا نام، عرش تے میرے محمد دا نام، فرش تے میرے محمد دا نام، معراج چ میرے محمد دا نام، نبیاں چ میرے محمد دا نام، سولاں چ میرے محمد دا نام، عدل چ میرے محمد دا نام، عقل چ میرے محمد دا نام، فہم چ میرے محمد دا نام، شعور چ میرے محمد دا نام، کریکٹر چ میرے محمد دا نام، شانہ چ میرے محمد دا نام، نبیاں چ میرے محمد دا نام، سولاں چ میرے محمد دا نام، دنیا چ میرے محمد دا نام، ملکاں چ میرے محمد دا نام، صوبیاں چ میرے محمد دا نام، ڈویژن چ میرے محمد دا نام، ضلعاں چ میرے محمد دا نام، سیلاں چ میرے محمد دا نام، ٹوناں چ میرے محمد دا نام، یوسی چ میرے محمد دا نام، دیہاتاں چ میرے محمد دا نام، شہراں چ میرے محمد دا نام، اسمبلی چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، منشور چ میرے محمد دا نام، میں مقدی گل مکا دیواں او تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں برکت ڈالے سب کہہ دے صلی اللہ ہو اللہ آپ کو برکت دے صحت علی زندگی دے سب کہو صلی اللہ ہو اتنا اجتماع اونچی کہو صلی اللہ ہو مکے چ جدو حضور نے نماز پڑھاتی نا تے تم پہ گئی ہر پاسے 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکھرے شان عطا عظیم بھائی میرا یار ذرا توجہ جدو حضور نے کعبے چ نماز پڑھا لی نا تے تم پہ گئی مکے چ تے توجہ رکھیا جے سب سے اولا او اللہ ہمارا نبی سب سے اولا او اللہ جدا جدا نبی انہیں ہمارا نبی کہنا باقی میں پڑھاں گا سب سے اولا او اللہ ہمارا نبی چاند بدلی سے نکلا ہمارا نبی دونوں عالم کا دلہا ہمارا نبی خلق سے اور سب رسولوں سے اعلیٰ اے ساری نکر بولے سب رسولوں سے اعلیٰ الحمدللہ رب